لے پیار علی دا آج دی حاضری دا آخری جملہ پیش کرنا چاہنا ولیاں دے سردار علی دا دل میں رکھ لے پیار علی دا پوری توجہ ولیاں دے سردار علی دا دل میں رکھ لے پیار علی دا روٹی بدلے دین قطاراں اوے ویکھ طریقہ کار علی دا ولیاں دے سردار علی دا دل وچ رکھ لے پیار علی دا روٹی بدلے